فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، دامنے مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے، دامنے مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے، ان کو روزے جزا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا حضور نبی اکرم شفیع معظم دستگیر جہاں غم گسار زمان سید سربراہ حامی بے کساں قائد المرسلین خاتم النبیین احمد مجتبیٰ جلیہ درود و سلام دا نذرانہ عرض کرن تو بعد سید الانبیاء خاتم الانبیاء سید سربراہ حامی بے کساں قائد المرسلین خاتم النبیین احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ آپ دی پاک ولادت با سعادت دے سلسلے دے وچ اج دا جمعۃ المبارک ہے۔ اللہ تبارک و تعالی حضور دی ولادت مبارک دے صدقے، حضور دے ذکر مبارک دے صدقے اللہ تبارک و تعالی سب دے گھراں دے وچ خوشیاں دا نزول فرمائے۔ جو ذہناں دے وچ سوال آؤندے نے میلاد مصطفیٰ دے بارے، وہ اسی پہلے جمعہ انشاءاللہ اگے بھی ہر سال حل کری دے نے، الحمدللہ ساڈے بندیاں نو کافی حد تک وہ یاد نے، لیکن پھر بھی اسی چاہنے ہاں کہ دوبارہ بیان کر دیتے جان تاکہ کسے بندے دے دل وچ بھی شکوک و شبہات دی جگہ باقی نہ رہے۔ میلاد النبی دا معنی کی ہے؟ نبی کریم علیہ السلام دی پیدائش مبارک۔ میلاد دا معنی ہوندا ہے پیدائش، میلاد النبی نبی کریم علیہ السلام دی ولادت با سعادت۔ امام ترمذی نے جامع ترمذی دے اندر باب بنے ہیں، باب ما جاء فی میلاد النبی صلی اللہ علیہ وسلم، حضور دے میلاد مبارک دا باب بنے ہیں امام ترمذی نے، حدیث نمبر 3619۔ پچھلے جمعۃ المبارک بھی میں عرض کیتی سی کہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے حضرت قباس بن اشیم کو پوچھا انت اکبر ام رسول اللہ، کیا تسی وڈے ہو کہ نبی پاک وڈے نے؟ مراد کی سی کہ تہاڈی عمر چوکھی ہے یا سرکار دی؟ تو حضرت قباس آندے نے اکبر منی، وڈے تے نبی پاک ہی نے، وانا اقدم منہ فی المیلاد، میرا میلاد جڑا رسول اللہ تو پہلا ہویا ہے۔ تو لفظ میلاد جڑا ہے ایدہ ذکر مبارک جامع ترمذی شریف وچ موجود ہے۔ میلاد النبی دا معنی حضور سرکار دی ولادت با سعادت۔ بعض دوست آندے نے کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ہر سال تسی معاذ اللہ پیدا کر دے ہو؟ پیدا نہیں کر دے، پیدا سرکار 1400 سال پہلا ہوئے نے، ذکر ولادت مصطفیٰ سی کرنے ہیں، ذکر ولادت کرنے ہیں، شان ولادت، مقام ولادت، حضور دی عظمت اور مقام، حضور دے معجزات، حضور دے کمالات، حضور دی محبت نو اجاگر کیتا جاندا ہے۔ اللہ نے قرآن وچ فرمایا 4 سپارہ سورت آل عمران، لقد من اللہ علی المؤمنین
اس بعث فیہم رسولا، اللہ نے مومنہ تے احسان کیتا ہے. یا اللہ احسان کی کیتا ہی؟ فرمایا تواڈے وچوں ہی اپنا رسول جناب محمد مصطفیٰ انہوں نے بھیج دیتا ہے. تو رسول اللہ دا دنیا تے آنا، رسول اللہ نو بھیجنا، اے اللہ کریم فرماندا ہے انہوں چھوٹا کام نہ سمجھیا جے، اے اللہ تعالیٰ دا مومنہ دے اتے احسان ہے. تو احسان تے جدوں کلیا ادوں، پر اس احسان دا ذکر جیڑا ہے وہ قیامت تک ہوندا رہے گا. اسی طرح ہی سرکار دی ولادت باسعادت اسی ہر سال جی سرکار علیہ الصلوۃ والسلام نو ہر سال جی، ہر سال نہیں، اسی تے ہر وقت ہر لمحہ ہر کڑی حضور دی محبت اپنے سینے دے وچ رکھنے آ. آپ تے ایمان ہر وقت ساڈا رہندا ہے، لیکن اینا دناں وچ ذکر مصطفیٰ ذرا مزید اجاگر کیتا جاندا ہے، اس احسان نو یاد کیتا جاندا ہے جیڑا اللہ تبارک و تعالیٰ نے مومنہ دے اتے فرمایا ہے اور فرما کے دست دیتا ہے لقد من اللہ، اللہ تو انہوں سب کچھ دیتا ہے، پر احسان نہیں جتلاندا. اپنا محبوب تو انہوں دے کے اس احسان نو اللہ تبارک و تعالیٰ بھی مومنہ نو جتلا رہا ہے کہ اپنا محبوب دیتا ہے، چھوٹا کام نہیں، بڑا بڑا احسان اللہ نے کر دیتا ہے. تو لہٰذا رسول کریم علیہ الصلوۃ والسلام دی ولادت باسعادت دا ہر سال اسی تذکرہ کرنے ہاں، بلکہ ہر سارا سال ہی کرنے ہاں. اینا دن ذرا مزید اجاگر ہو جاندہ ہے، مزید تیز کر دینے ہاں. تو ملادت مصطفیٰ، میلاد النبی، ولادت مصطفیٰ ہر سال اسی حضور دا ذکر مبارک اجاگر کرنے ہیں. دوسرا سوال، عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم، عید کیوں آندے ہو؟ عیداں تو صرف دو نے، چھوٹی اور وڈی. ایک گل ٹھیک ہے کہ عیداں شرعی دو ہی نے، چھوٹی عید اور وڈی عید، لیکن لفظ عید جیڑا ہے نا وہ خوشی دے موقع تے بولیا جاندہ ہے. یا عید دا مطلب جیڑا لوٹ کے آ جائے، جیڑا لوٹ کے آ جائے. حضور فرماندے نے حدیث پاک ہے، ترمذی شریف دے اندر حدیث ہے، حدیث نمبر 3043 ہے، سنن ابن ماجہ دے وچ حدیث پاک ہے، حدیث نمبر 1098 میں فرمایا جمعے دا دن جیڑا ہے عید دا دن ہے. جعلہ اللہ للمسلمین، اللہ نے جمعے دا دن مسلمانہ واسطے عید دا دن بنا چھڑیا ہے. ہن تسی میں دسو اگر عیداں صرف دو نے، تیسری کسے لفظ اتے کسے گل اتے لفظ عید بولنا اگر صحیح نہ ہوندا تے رسول اللہ جمعے والے دن نو عید فرمایا، جمعے والے دن نو عید فرمایا. اور اپنی قبر دے بارے بھی فرمایا لا تجعلوا قبری عیدا، سنن ابو داود شریف دے اندر حدیث ہے میری قبر نو عید ہار نہ بنایا جے. تو صحابہ کرام پوچھتے یا رسول اللہ عیداں تو صرف دو ہوندیاں نے، اس عید کی نماز کب ہوگی، اس کی رکعات کتنی ہیں؟ انہوں نے پتا سی، وہ عربی جانتے سن کہ عید دا معنی یا جڑا لوٹ کے آوے او دے اتے بولیا جاندہ ہے، یا عید دا معنی لفظ جڑا خوشی دے موقع تے بولیا جاندہ ہے. انہوں نے پتا سی کہ جے چھوٹی وڈی عید ہے وے تے جمعے دا دن بھی عید ہے، اور حضور نے فرمایا میری قبر نو عید ہار نہ بنایا جے. پتا چلیا لفظ عید خاص جڑا ہے چھوٹی وڈی عید واسطے نہیں، بلکہ کسی بھی خوشی دے موقع دے اتے یا لوٹ کے جڑا وقت آئے او دے اتے لفظ عید نو استعمال کرنا جناب محمد مصطفیٰ دا طریقہ مبارک ہے. کہ عید حضور سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا افضل دن جڑا ہے جمعہ دا دن ہے. اس حدیث نو امام احمد بن حنبل نے بیان فرمایا ہے، حدیث نمبر 2697. توجہ رہے گل، رسول کریم علیہ السلام فرماندے نے جمعے والے دن، نقطہ یاد رکھیا جے، جمعے والے دن نبی کریم علیہ السلام فرمایا جمعے والے دن آدم علیہ السلام دی پیدائش ہوئی ہے، جمعے والے دن ہی آدم علیہ السلام دی وفات ہوئی ہے. مسند احمد بن حنبل دی حدیث ہے. تے جمعے دا دن اللہ نے مومنہ واسطے عید دا دن بنا دیتا ہے. کی بنا دیتا ہے؟ توجہ رہے گل. بعض دوستاں دا خیال ہوندا ہے کہ نبی کریم علیہ السلام ربیع الاول دے مہینے چ پیدا ہوئے نے، ربیع الاول دے مہینے چ فوت ہوئے نے.
آپ دا انتقال مبارک ہویا، ظاہری وفات مبارک آپ دی ربیع الاول شریف وچے، آندے نے خوشی کر دے ہو غم کیوں نہیں کر دے؟ اسی آنے ہاں سوگ اسی اس واسطے نہیں مناندے کیونکہ نبی پاک منع کر گئے۔ صحیح بخاری وہ دے وچ حدیث پاک ہے، حدیث نمبر 1280 ہے، نبی کریم علیہ السلام نے فرمایا 3 دن تو بعد کسی دا سوگ نہیں، ہاں بیوی اپنے خامند واسطے 4 مہینے 10 دن سوگ کرے گی، اسی کسی دا بھی سوگ نہیں مناندے، نہ محرم وچ منانے ہاں، نہ سفر وچ، نہ ربیع الاول شریف وچ۔ سانو سوگ منان دا حکم نہیں، سانو خوشیاں ونڈن دا حکم سرکار نے عطا کیتا ہے۔ جدی وفات جدی فوتگی ہوئی ہے جس گھر او اہل خانہ 3 دن سوگ کرن، وہ مطلب ہے نہیں پورا ملک سوگ کرے۔ تو سرکار دا سی سوگ آنے نے کیوں نہیں مناندے؟ تسی وفات کیوں نہیں مناندے؟ غم کیوں نہیں مناندے؟ میں کہ اس واسطے نہیں مناندے، نبی پاک منع کر کے گئے، منع نہ کیتے ہوندا تو پھر اسی سوگ کر لیں دے۔ لیکن اگر تسی اس چیز تے بزد ہو کہ یار سوگ منانا چاہیے تو پھر اسی اے دعوت فکر پیش کرنے ہاں کہ سوگ تسی منایا کرو، اسی خوشی کرنے ہاں تسی سوگ کرو۔ ایک پاسے جلوس خوشی دا آ جائے، ایک پاسے جڑا سوگ دا آ جائے، بندے آخر مسلمانہ کی رولا بن گیا ہے، اسی دسیے اے خوشی اے ولادت منانا لے نے تے اے جڑے نے اے وفات سوگ منانا لے نے، تاکہ تہاڈی بھی حاضری لگ جائے۔ توجہ ہے گل، لیکن نہ ولادت نہ سوگ مقصد کی ہے کہ ذکر مصطفیٰ نو کسی طریقے روکیا جائے۔ ایک گل یاد رکھو کہ میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا مروجہ جڑا ایک طریقہ ہے، یہ کوئی فرض واجب نہیں۔ ساڑھے تمام علماء کرام نے فرمایا ہے کہ جائز مستحب عمل بہتر عمل سرکار دا ذکر کرنے ہاں، شان بیان کرنے ہاں۔ تے جتنے بھی دوست پوچھتے ہیں کہ میلاد النبی کتنے لے ہے کتنے لے ہے، آکو ایک جلسہ ہے، ایک پروگرام ہے جہدے وچ اسی رسول کریم علیہ السلام دا ذکر مبارک کرنے ہاں، آپ دی شان اور مقام نو بیان کرنے ہاں۔ تے بالکل اس طرح ہی ہے جس طرح تسی اپنا کوئی جلسہ کر دے ہو، مغرب تو بعد یا عشاء تو بعد حمد و نعت دا جلسہ، توحید دا جلسہ اور ختم بخاری دا جلسہ، تقریب بخاری دا جلسہ، دستار فضیلت دا جلسہ، جس طرح جس سوچ جس معنی جس زاویے دے نال او جلسہ جائز ہے، اسی طریقے دے نال حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ولادت باسعادت دا جلسہ بھی جائز ہے۔ بس یہی ساری سوچ ہے کہ اسی میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اس نظریے نال ہی کرنے ہیں۔ سیرت النبی میلاد النبی، سیرت النبی دے جلسے ویندے ہو 4 چفیرے، حضور نے اشتہار بنوایا ہوئے، بینر چھپوایا ہوئے، تو جس طرح وہ جائز ہے اسی طرح ہی میلاد النبی دا جلسہ بھی جائز ہے۔ صرف زد والے پاسے نہ جاؤ بلکہ سرکار دے ذکر والے پاسے آؤ۔ اے ہمیشہ گل یاد رکھو، اگر کوئی بھی دوست تواڈے کول پوچھدا میلاد النبی کتنے لے ہے، چھوٹی جی گل ہے، آکھو جی کہ جلسہ ہے پروگرام ہے، اسی اینو کوئی فرض واجب نہیں سمجھتے، جائز ہے مستحب عمل ہے، اسی وہ سرکار تے درود پڑھنے ہیں، سرکار دا ذکر کرنے ہیں، معجزات اور کمالات نو بیان کرنے ہیں۔ بالکل اسی طرح ہی ہے جس طرح تسی مغرب یا عشاء تو بعد جلسہ دستار فضیلت حمد و نعت توحید سیرت النبی کر دیو، اس طرح ہی ہے۔ ایک علامہ صاحب فرما رہے سن کہ فرق ہے، اسی تسی میلاد النبی کر دیو، اسی تقریب بخاری کرنے ہیں، آپ دین میں سے کرتے ہیں اور ہم دین کے لیے کرتے ہیں۔ میں کیسے بھی دین کے لیے آنے ہیں، پھر خوش ہو، زد چھڑ دیو، سرکار دا ذکر مبارک ہے، جلسہ مبارک ہے، بس اسی بھی اسے معنی ہی سمجھنے ہیں، اس تو اتے اسی بھی نہیں سمجھ دے۔ حضور دا ذکر مبارک ہے، آپ دی شان بیان کیتی جائے گی۔ ہن توجہ رہے، مسند احمد بن حنبل دے وچ حدیث پاک کے رسول کریم علیہ السلام نے فرمایا 2697 کہ آدم علیہ السلام جمعے والے دن آپ دی پیدائش جمعے والے دن وفات ہے۔ جڑے دوست فرماندے نے کہ سوگ نہیں مناندے انہاں نوں سمجھنا چاہیے حضور پاک فرمایا کہ جمعے دا دن اللہ نے عید بنا چھڈیا ہے۔ صحابہ نوں چاہیے سی سوال کر دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جمعے والے دن آدم علیہ السلام پیدا ہوئے نے، جمعے والے دن ہی آدم علیہ السلام دی وفات ہوئی ہے، تو یا رسول اللہ جس دن نبی دنیا تو جان وہ دن عید دا تو پھر نہیں نہ ہونا چاہیے، وہ تو سوگ دا ہونا چاہیے۔ پتہ چلیا سرکار نے دسیا آدم علیہ السلام جمعے والے دن پیدا ہون پھر بھی عید ہے، دنیا تو ٹر جان پھر بھی عید ہے، حضور دی آمد مبارک ربیع الاول شریف دے وچ ہوے پھر بھی عید ملا دے، ٹر جان پھر بھی عید ملا دے۔
کہ سرکار دی ولادت مبارک کس دن ہوئی ہے؟ مشہور قول ہے 12 ربیع الاول، بعض 8 بھی آندے نے، اس تو علاوہ بھی اقوال موجود نے۔ اسی سارا سال ہی حضور دا ذکر کرنے ہیں۔ تسی ویکھ لو اج بھی اسی جمعے والے دن بھی حضور دے میلاد دا ذکر کرنے ہیں۔ اج 12 نہیں جے، اج 12 نہیں تے اج بھی ذکر پہ کرنے ہیں، کل بھی کرنا ہے، پچھلے جمعہ بھی کیتا ہے۔ کوئی ایک جمعہ ساڈا حضور دے ذکر تو خالی نہیں، کوئی ایک دن ساڈا حضور دے ذکر تو خالی نہیں۔ 12 نو کرنا چاہتے ہو 12 نو کر لو، 8 نو کرنا چاہتے ہو 8 نو کر لو، کرو صحیح۔ حضور دی عظمت اور مقام نو بیان کرو، حضور دی شان نو بیان کرو۔ اگر تواڈے نزدیک 8 معتبر ہے تے 8 نو کر لو، 12 معتبر ہے تے 12 نو کر لو۔ اسی آنے کہ اسی 12 نو بھی کرنے ہیں، ویکھو 11 نو بھی ہوندے نے، 13 نو بھی ہوندے نے، 13 نو تواڈے پنڈ جلسہ پکا نہیں ہوندا، 11 نو بھی ہوندے نے، سارا مہینہ گھر محفل میلاد ہو رہے ہیں۔ تو اگر 12 دی ساڈی لازمی کوئی گل ہوندی تے پھر اسی کدی بھی 12 تو اگے پیچھے اسی 12 نو کرنے ہیں۔ کوئی 12 والے دن فجر ٹائم کرتے ہیں، کوئی 12 والے دن 10 بجے کرتے ہیں، کوئی 12 والے دن زور تو بعد کرتے ہیں، کوئی عصر تو بعد، کوئی مغرب تو بعد، کوئی عشاء تو بعد، کوئی 11-12 دی رات نو کرتے ہیں، کوئی سارا مہینہ کرتے رہتے ہیں۔ اس واسطے تاریخ اقوال مختلف نے، مقصد حضور دا ذکر کرنا، ذکر مبارک کرو۔ اگر 8 نو سمجھ دو تو 8 نو کر لو، کرو صحیح۔ کیا صحابہ اور اہل بیت نے اس طرح میلاد منایا ہے؟ ظاہری گل ہے صحابہ کرام دے زمانے لائٹ نہیں سی ہے، ظاہری گل ہے انہوں نے لائٹنگ نہیں کی، انہوں نے سپیکر ہی پروگرام ہی نہیں کیتا۔ صحابہ کرام ذکر مصطفیٰ کیتا ہے، عظمت مصطفیٰ بیان کیتی ہے، شان مصطفیٰ بیان کیتی ہے، مقام مصطفیٰ بیان کیتا ہے۔ آپ دی محبت سرکار دی محبت وارفتگی جیڑی سی وہ اتنے کوئی اپڑ سکتا ہی نہیں جیڑی وہ نہ کر چھڑی ہے۔ لیکن مروجہ جس اعتبار نہ ساڈے کول جلسے ہو رہے ہیں، اس اعتبار نال نہ انہاں میلاد دا کیتا ہے نہ سیرت النبی دا کیتا ہے۔ ایک گل نہیں کرنی، نہ انہاں انج دستار فضیلت دا جلسہ کیتا ہے، انہاں کوئی بھی انج نہیں کیتا۔ ہاں جتھے بہندے سن وہ تے سرکار دی گل کرتے سن۔ ہن کوئی بندہ آ کے شاہی بہاؤ کہ سرکار نے پکے تھلے نماز پڑھی ہوئے، ساڈے کول نہیں بہان ہونا۔ سرکار نے ٹائل لگی مسجد نماز پڑھی ہوئے، ساڈے کول نہیں بہان ہونا۔ سرکار نے اگے قرآن پاک کھول کے تقریر کیتی ہوئے، اسی نہیں بہا سکتے، کیونکہ سرکار دے زمانے قرآن مجید تے جمع ہو گیا سی، لیکن کتابی شکل نہیں سی ہے۔ کتابی شکل حضرت ابو بکر سرکار نے قرآن پڑھ کے لوگوں نے تقریر کیتی ہے، لیکن آکھیے کہ انہوں نے کہ قرآن پاک کھول کے رکھیا ہوئے پڑھ کے سنا دے ہون، اس طرح نہیں ہویا، کیونکہ قرآن کتابی شکل حضرت عثمان دے دور جمع ہویا۔ تو کوئی بندہ آکھے کہ مسیتی قرآن پاک پہ نے، سرکار تو ثابت کرو سرکار نے اپنی پڑچھتی دے وچ قرآن پاک رکھے ہون تے لوکی فجر ٹائم آ کے پڑھتے ہون تے اس طرح ثابت کسے کولوں؟ ہاں قرآن پڑھتے سن، قرآن پڑھتے سن، زبانیں بھی آਉਂدا سن تے جتھے جتھے لکھیا سن کاغذ تے پتیاں تے ہڈیاں تے جتھے بھی لکھیا سی پڑھتے سن۔ لیکن کوئی بندہ کتابی شکل چو باری چو کڈ کے قرآن پاک مسیتی پڑھتے سن تے ثابت نہیں ہو سکتا۔ قرآن پڑھتے سن، اسی طرح ہی ذکر مصطفیٰ بھی کرتے سن۔ سمجھ آ رہی ہے؟ اور اے آنا صحابہ دے دور تابعین دے دور فلانے دے دور اینی واری آیا، فلانے دے دور اینی واری آیا، فلانے دے دور اینی واری آیا، تے او جنہ جنہ دے دور آئے نے انہاں نے کوئی حمد و نعت دا، سیرت النبی دا، توحید دا، تاجدار ختم نبوت دا کوئی پروگرام حضرت ابو بکر عمر عثمان علی نے کیتا ہوئے، اشتہار چھپوایا ہوئے، بینر لوایا ہوئے، عشاء تو بعد کیتا ہوئے، آؤ بھائی سارے تقریر ہوئے گی حضرت صاحب دی، نعت ہوئے گی، تلاوت ہوئے گی، ایسا نہیں ہویا۔ تو جس طرح وہ جائز نے اسی طرح ہی میلاد مصطفیٰ دا پروگرام بھی جائز ہے۔ سبحان اللہ آکھن والی گل ہے۔ اس تو بعد خرچ کرن تو بہتر ہے کسے ماڑے نو دے دیو۔ اسی آنے کہ ماڑیاں نو بھی دیو تے سرکار تے بھی خرچ کرو۔ سرکار دے دور وچ بھی کچھ بندے امیر سن تے کچھ ماڑے سن۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ امیر سن، باقی صحابہ جڑے نے کمزور سن، پر سرکار نے انہاں دی دولت دے اوتے کوئی اعتراض نہیں کیتا۔ گل سمجھیا جے؟ اسی آنے غریباں تے بھی خرچ کرو
تے جنہیں غریباں دی آ کے شان بیان کیتی ہے، شان ودائی ہے، انہاں دے آقا محمد مصطفیٰ دے ذکر واسطے بھی خرچ کرو، غریباں تے بھی خرچ کرو تے غریباں دے آقا تے بھی خرچ کرو، مسجد دے اتنے خرچ کرو، تے جنہیں آ کے مسجداں دی عظمت بیان کیتی، مسجداں بنوائیاں، اس آقا جناب محمد مصطفیٰ دی ذات تے بھی خرچ کرو۔ سمجھ آ رہی گل دی؟ اگر اے سوال ہے کہ میلاد شریف تے خرچ کرن تو بہتر کسے ماڑے نو دے دیو، تے اے سوال ادو بھی ہونا چاہیے کہ مسجد ٹائل لوان تو بہتر ہے کہ نرا یار تے سیمنٹ یا چونا کرا لو، ٹائل دا پیسہ بچا کسے غریب نو دے دیو۔ بندے آ کے نماز پڑھ کے جانا ہی ہے نا گھر، تو کوئی گل نہیں، پکے ہی بڑے نے، اے سی بچا کے غریباں نو دے دیو، کلین بچا کے غریباں نو دے دیو۔ اج اسی حمد و نعت دا جلسہ کرن لگے ہاں، اج دستار فضیلت دا کرن لگے ہاں، تے وہ رہن دیو، غریباں نو دے دیو۔ ایک گل صرف حضور دے ذکر واسطے کیوں یاد ہوندی ہے؟ کوئی بھی جلسہ تواڈے اس ملک دے وچ ہوے، پنڈ دے وچ ہوے، آکھو اج جڑا جلسہ پہ کردے ہو اے پیسہ بچا کے آؤ غریباں نو دے دیو، آندے نے نہیں اج منڈا حفظ کیتا ہے، اج تیناں منڈیاں دی دستار بندی ہے، پتہ لگے حضرت صاحب پڑھایا ہے، پنڈ شہر چ رولا پی جائے، تو میں کہ اپنا رولا پوان واسطے جلسہ کراندے ہو پے، جنہیں ساری کائنات چاہ کے توحید نو پھیلایا ہے، اسی وہ ذکر تے خرچ کریے تے آندے غریب نو دے دیو۔ اسی آنے اس آقا دے صدقے انشاءاللہ غریباں تے بھی کرم ہوے گا تے ساری کائنات تے انشاءاللہ کرم ہو جائے گا۔ بھاجو کری سے کہ بدعت آندے کنوں نے، بدعت آندے کنوں نے؟ بدعت دا لفظی معنی ہوندا ہے نواں کم۔ کی معنی؟ جیڑا کم رسول کریم علیہ السلام دی زندگی مبارک تو بعد ہوے انہوں کی کیا جاندہ ہے؟ بدعت، نواں کم۔ حضور نے فرمایا کلو بدعت دلالہ و کلو بدعت فی النار، ہر بدعت گمراہی ہے، ہر بدعت جیڑی ہے وہ دوزخ دے وچ ہے۔ اور سرکار فرمایا جن نے ساڑھے دین کوئی نواں کام ایجاد کیتا وہ مردود ہے۔ اے دو حدیثاں یاد رکھن والیاں نے، اے دو بڑیاں بندیاں یاد کیتیاں نے، اج ایک تیسری دسن لگا وہ بھی یاد کر لو۔ اس حدیث نو امام مسلم نے بیان کیتا ہے، حدیث نمبر ہے 6800۔ کنی حدیث نمبر ہے؟ حضور نے فرمایا من سن فی الاسلام سنتن حسنتن ومن سن فی الاسلام سنتن سیئتن، دو لفظ بولے، جن نے اسلام اچھا طریقہ ایجاد کیتا انہوں ثواب ملے گا، جن نے اسلام برا طریقہ ایجاد کیتا انہوں گناہ ملے گا۔ کئی بندے آندے نے اس تو مراد ہے وے اچھی سنت، تو میں پیڑی سنت بھی ہوندی ہے، اور سنتاں تے ساریاں ہی اچھیاں ہوندیاں نے، ایتھے سنت بمانا وہ سنت نہیں جڑی سرکار ال منسوب ہے، سنت تو مراد ہے وے کم، نواں کم، نواں کم۔ سرکار نے فرمایا جن نے نواں کم ایجاد کیتا چنگا، جن نے عمل کرنگے ایجاد کرنا نے ثواب ملے گا، اور جن نے برا ایجاد کیتا جتنے عمل کرنگے او دا گناہ ایجاد کرنا نے ملے گا۔ سنتن سیئتن، تو انہیں کہا اس تو مراد سنت چنگی سنت، تو میں کہا اگر چنگی سنت مراد ہے تو سنتن سیئتن او دا کی مطلب ہے؟ بری سنت؟ سنت بری نہیں ہوندی، مراد ہے او طریقہ جڑا نواں ایجاد کیتا گیا ہے اگر اچھا ہے، اسلام نو فائدہ دیندا ہے، تو پھر اس دے اوتے جڑا عمل کرے گا انہوں ثواب مل جائے گا۔ اگر تسی کسی نو آکھو جس ٹائم میلاد شریف دے بارے گل ہوئے تو جس وقت تسی آندے ہو بھائی جان جڑے تسی جلسے کر دے ہو وہ کتنے لکھے نے، تو آندے نے ہم اس کو دین کا حصہ نہیں سمجھتے، اس کو فرض واجب نہیں سمجھتے، ضروریات دین میں سے نہیں سمجھتے، تو اسے آکھو اسی بھی نہیں سمجھتے۔ کی سمجھتے ہو؟ سمجھتے کی ہو دسو سانو؟ تو آکھن گے یہ فرض نہیں، آکھو اسی بھی فرض نہیں سمجھتے، یہ ضروریات دین آکھو اسی بھی نہیں سمجھتے، اسی دین میں سے نہیں سمجھتے، آکھو اسی بھی نہیں سمجھتے۔ کی سمجھتے کی ہو؟ دین کے لیے آکھو اسی بھی انجی سمجھنے ہیں۔ ساڑھے کسے کتاب بھی نہیں لیا فرض ہے، سارے آکھے جائز ہے، بہتر ہے، بہتر ہے۔ اس تو بعد صحیح بخاری حدیث نمبر 2010، صحیح بخاری حدیث نمبر 2010 ہے، فاروق اعظم سرکار نے تراویح دی جماعت کروائی، حضرت ابی بن کعب نے بلایا دے آکھے جماعت کراؤ، فرمایا نعم البدعۃ ہذہ، کتنی اچھی بدعت ہے۔ ہن صحابہ کرام نے چاہیے سی اٹھ کے پوچھتے بدعتاں چنگیاں بھی ہوندیاں نے، چاہیے سوال کرنا کہ نہیں سی چاہیے؟ وہ جڑی ساری گل کرتے نے دین مکمل ہو گیا، الیوم اکملت لکم دینکم، دین تے مکمل ہو گیا، اس دے وچ تے عید ہے کو نہیں سی،
تو میں کہو جڑے تسی جلسے کر دو بھی کوئی نہیں سن، جویں وہ نال کری آؤندے وچ ایک نال میلاد دا بھی پا لو، جتے 5 چلتے ہیں پہ ایک 6واں ساڈا بھی چلا لو۔ حضرت فاروق اعظم نے فرمایا نعم البدعۃ ھذہ، کہ کتنی اچھی بدعت ہے۔ تو بندے نے آخیا وہ بدعت، وہ تو سرکار تراویاں پڑھیاں نے نا، توجہ رکھو، ہن دسن لگا بدعت کیڑی شے سی جنوں آپ نے بدعت آکھیا۔ وہ بندہ آندا جے کہ سنتن حسنتن، اچھی سنت، انہوں اینی بھی ہوش نہیں کہ ایتھے سنت بمانا او سنت سرکار دی نہیں، طریقے دی گل ہو رہی ہے۔ صحیح مسلم شریف دے اندر حدیث پاک میں حوالہ دے دیتا اگے۔ ہن اس گل دے اوتے انہاں کی جواب ڈنڈی ماری ہے، آندے نے نعم البدعۃ ھذہ، صحیح بخاری دی حدیث پیش کردے نے کہ حضرت فاروق سرکار نے پڑھیاں نے، اسی آنے تانوں دسنے بدعت کیڑی سی۔ تراویاں سرکار نے پڑھیاں تے جماعت کرائی 3 دن، حضرت ابو بکر صدیق بھی تراویاں پڑھیاں، فاروق اعظم سرکار بھی پڑھیاں، 3 دن دی جڑی جماعت نا، 3 دن دی جماعت جڑی ہے اے بدعت فاروق اعظم نے شروع کرائی۔ اے گل پوائنٹ والی یاد رکھیا، جو بندے آندے نے تراوی کوئی بدعت ہے، وہ تے سرکار نے شروع کیتی سی، سرکار نے بھائی جان پڑھی سی، سرکار نے بخاری پاک دی حدیث ہے 3 دن سرکار نے پڑھی ہے، حضرت ابو بکر بھی پڑھتے سن۔ تے بندہ پوچھے پھر وہ کیڑی حضرت فاروق اعظم کنوں بدعت پہ آندے نے؟ جے سرکار دا کام ہے تے سرکار دے کام نوں بدعت کیوں آندے نے پہ؟ پوائنٹ ہے نا، وہ کیڑی گل نوں بدعت پہ آندے سن؟ سرکار 3 دن جماعت کرائی، پھر جماعت نہیں کرائی، کلیا لوکاں نے پڑھی ہے۔ فاروق اعظم نے پورا مہینہ جماعت کرا کے دس چھڑیا، اے پورے مہینے جماعت کران والی جڑا طریقہ ہے نا، اے میں آکھیا اے چنگی بدعت ہے۔ نعم البدعۃ، کتنی اچھی بدعت ہے۔ صحیح بخاری حدیث نمبر میں تو دسی 2000 تے 2010 چیک کر لیا جی، تو پتہ چلیا کہ اے میں ایک بار آخیا ذرا یاد دہانی کرا دیاں، خلاصہ کلام سن لو کہ میلاد النبی دا معنی ہے حضور سرکار علیہ الصلوۃ والسلام دی پیدائش مبارک، او دا ذکر کرنا۔ جڑے دوستان نے ہر سال سرکار نو معاذ اللہ پیدا کر دیو، نہیں پیدا ادو ہی ہوئے نے ذکر ولادت مصطفیٰ کرنے ہیں، جس طرح اللہ تبارک و تعالیٰ نے انبیاء دی ولادت دا ذکر کیتا ہے، ادو پیدا تو نہیں سن نہ ہوئے، پر ذکر ہویا سی، ذکر ولادت۔ لقد من اللہ، حضور پاک سرکار دے آن دا بھی احسان دا ذکر اللہ تعالیٰ کیتا ہے، ذکر ولادت۔ اس گل نو سمجھ لینا چاہیے۔ عیداں شرعی 2 ہی نے، عید الفطر تے عید الاضحیٰ۔ عید دا معنی خوشی دے موقع تے بھی بولیا جاندہ ہے، اور جڑا لوٹ کے آوے اس تے بھی بولیا جاندہ ہے، ٹھیک ہے۔ اس عید کی رکعتیں کتنی تھی، کس وقت پڑھی جائے گی؟ آکھو سرکار جمعے دے دن بھی عید فرمایا ہے، تے آکھیا میری قبر نو بھی عید ہر نہ بنایا جائے۔ تسی دسو کہ جے 2 ہی صرف عیداں سن تے سرکار جمعے نو عید آکھیا ہے، تے 1 مہینے 4 عیداں تے 12 مہینے 48 عیداں، تے انہاں دی نماز کس ٹائم پڑھدے ہو؟ تو لہٰذا عید دا معنی جڑا ہے وہ خوشی دے موقع تے یہ جڑا لوٹ کے آئے وہ دے اتے بولیا جاندہ ہے۔ سوگ کیوں نہیں مناندے؟ تسی منانا چاہتے ہو تو منا لو، اسی اس واسطے نہیں مناندے۔ صحیح بخاری دی حدیث ہے، کتاب الجنائز دی 1280 حدیث ہے، حضور نے فرمایا ہے کہ سوگ صرف 3 دن ہے، اس واسطے نہیں کردے، کسی دا بھی نہیں کردے، سارا سال نہیں کردے۔ ہاں جنہ دی کار فوتگی ہوئی ہے وہ اہل خانہ 3 دن کر لیں، بیوی خامد واسطے 4 مہینے 10 دن کرے گی۔ غریباں تے بھی خرچ کرو، امیراں تے بھی خرچ کرو، سارے معتدل رہ کے کرو۔ صرف مقصد بازار سے جانا نہیں ہونا چاہیے، مقصد کی ہے کہ سارے کام معتدل رہ کے کرو۔ معتدل تسی دسو میں کدی اج تک آکھیا ہوئے جنہیں بھائی گھر جھنڈی نہیں لائی وہ گناہگار آکھیا ہوئے؟ اج تک دسو۔ جے کسی نو ہے وسعت تے محبت دا اظہار کرے، طریقہ ہے اج دے دور وچ خوشی دا ایک طریقہ کار ہے، ہر دور وچ خوشی دا طریقہ ہوندا سی، ہر دور وچ خوشی دے کوئی طریقے ہوندے نے۔ اج دے دور اس طرح طریقہ ہے، پہلا خط و کتابت ہوندی سی، اج کل واٹس ایپ تے کام چلدا پیا، کوئی ایسی گل نہیں۔ ہر دور وچ خوشی دا کوئی نہ کوئی طریقہ ہوندا ہے، جائز جڑا طریقہ ہے وہ کرنا بالکل صحیح ہے، وہ دے وچ کوئی حرج والی گل نہیں ہے۔ توجہ رہے گل، معتدل رہ کے ہمیشہ خرچ کریا کرو، معتدل رہ کے ہمیشہ خرچ۔ ایک کوئی گل کوئی پوچھے میلاد شریف کتھے وے بھائی جان جڑے تسی جلسے کر دیو کتھے نے، بس جو جواب دے واسطے وے، کیا اس جلسے تے اشتہار نہیں چھپدا، بینر نہیں لگدا، کھانا نہیں پکدا، مولویاں واسطے وکھرا نہیں پکدا؟ میلاد شریف تے بھی انج ہی ہوندا ہے۔ کوئی فرق دسو، کوئی تفریق دسو، کوئی وجہ دسو۔ ایک گل کرنی کہ میلاد مصطفیٰ دے وچ دھکے نال بھی پیسے نہ کسے کو لیا کرو، اسا کدی بھی نہیں آکھیا، اگے بھی بڑی باری آکھیا دھکے نال نہ لیا کرو،
ਧੱਕੇ ਨਾਲ ਤੇ ਕੋਈ ਵੀ ਲੈਂਦਾ ਵੀ ਨਹੀਂ ਤੇ ਕੋਈ ਦਿੰਦਾ ਵੀ ਨਹੀਂ। ਮਿਹਰਬਾਨੀ। ਕਦੀ ਅੱਜ ਤੱਕ ਕਿਸੇ ਨੂੰ ਆਖਿਆ ਹੋਵੇ ਜਿਹੜੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਫੜ ਲਵੋ, ਬਾਹਰ ਚੱਲੇ ਨੇ ਜਿਹੜੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਫੜ ਲਵੋ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਡੱਕ ਦਿਓ, ਇਹਨਾਂ ਦੇ ਕੇ ਜਾਓ, ਅੱਜ ਤੱਕ ਕਦੀ ਸੁਣਿਆ ਜੇ? ਕਿਸੇ ਮਸੀਤ 'ਚ ਕਦੀ ਨਹੀਂ ਇੰਜ ਹੋਇਆ। ਅਰਜ਼ ਹੀ ਕਰੀ ਦੀ ਹੈ ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਹਾਡੀ, ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਤੁਹਾਡੀ ਸ਼ਫਕਤ। ਮਿਲਾਦ ਵਾਸਤੇ ਵੀ ਉਹੀ ਗੱਲ ਕਰਨੇ ਆ, ਧੱਕੇ ਨਾਲ ਕਿਸੇ ਨੂੰ ਨਹੀਂ ਆਂਦੇ। ਨਾ ਆਖੋ, दावत दियो। सरकार का जिक्र होना, साडा जिक्र नहीं। सरकार का जिक्र रब भी करता है, रब के फरिश्ते भी करते हैं, सुहाबा भी करते हैं, अहले बैत भी करते हैं, नबी भी करते हैं, सारे मोमिनीन करते हैं। लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बअसा फ़ीहिम रसूला, बेशक अल्लाह ने एहसान किया मोमना उत्ते अपने नबी पाक नू भेज के। व मुबश्शिरम बिरसूलिन याती मिन बाद इस्मुहु अहमद, हज़रत ईसा अलैहिस्सलाम ने आख्या मेरे तो बाद आउणगे हज़रत जनाबे मुहम्मद मुस्तफ़ा अहमद, आख्या मैं उन्हां दी तुहानू बशारत देना वा। शरीफ करते ने ते जनाब नमाज नहीं पढ़ते, नमाज पढ़नी चाहिए, लाजमी पढ़नी चाहिए, लेकिन एक कायदा सिर्फ मिलाद वास्ते ना करो। जिहड़ा मसीती 500 लैके आवे ना, उन्होंने पूछा करो नमाज पढ़ना कि नहीं पढ़ता। उदों कभी किसी आखे 500 नहीं पढ़ना, तू नमाज नहीं पढ़ता, वो फड़ लेंगे ने। अल्लाह इसके सदके आपको नमाजी बनाए। तो हम भी कहते हैं जो हुजूर का जिक्र के लिए आएगा, मिलाद के लिए आएगा, अल्लाह हुजूर की विलादत के सदके आपको पक्का नमाजी बना दे। भाई देखो ना, कायदा एक जैसा होना चाहिए। मिलाद शरीफ जो लोग जाते हैं यार नमाज ही नहीं पढ़ते, गलत करते हैं। इंज नहीं करना चाहिए, पढ़नी चाहिए। तो कभी किसी मौलवी आख्या ना पढ़ो, सही दसिया जे, सारे आंदे ने पढ़ो, लेकिन अगर कोई नहीं पढ़ता वो भाई तो हजूर का की कसूर है। अगर कोई मसीतियों जुत्ती चुक के लै जाता है तो मसीत का की कसूर है या साडा की कसूर है? असां आख्या जुत्ती चुक के लै जाए। अगर कोई मिलाद की महफिल ते गलत काम करता है तो वह बंदा गलत है, ਉਹਦਾ ਕੰਮ गलत है, जिक्र मुस्तफा गलत है, मदारस से गलत काम हो जाते हैं। ਉਹਦਾ मतलब की है कि छड़ दईए सारा कुछ। कई बंदे ਜਿਹੜੇ ਨੇ कुरान गलत पढ़ते हैं तो बंदा की आखे एक मुसलमान शराब पीवे तो की आखांगे अल्लाह रसूल का कसूर है कि उसका कसूर है, ਉਹਦਾ कसूर है। इस तरह अगर बंदा कोई मिलाद मुस्तफा ते डांस कर रहा है, गाने चलाए ने, बेहयाई का कोई काम पे करता, वो गलत है। पर सरकार के जिक्र ते हटबाजी करने की जरूरत तब। मिलाद का महीना आ गया, एक नीयत है करो कि नमाज पढ़ांगे, दूजी है नीयत करो कि हजूर सरकार ते दरूद पाक पढ़ांगे, तीसरी है नीयत करो कि हजूर दी गल्लां सारियां नूं सुनाणियां ने। एक गल अज एक गल सुनानी है जाके, अल्लाह कुरान चाहता है चौथे सिपारे च, बेशक अल्लाह ने एहसान किया है मोमना दे उत्ते अपना नबी कल छड्या। जड़ियाँ होर गल्लां कीतियां ने मिलाद दियां, अगर वो भी याद रहन तो जरूर करिया जे। और 12 रबीउल अव्वल शरीफ वाले दिन सारे नहा धो के सोहनी टोपी पा के दरूद पाक पढ़दे आउणा है, झट सरकार का जिक्र करांगे। वमा अलैना इल्लल बलाग।